درود پاک کا نظرانہ حضور کی بارگاہ میں پڑھیے صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ وعلی آلہ و صحبہ یا سیدی یا خاتم النبیین۔ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ اللہ پاک دینا تو شروع کرنا، اللہ پاک دینا تو شروع کرنا، جی دینا وچ برکتاں پاریاں نے، او دے نام باجو دلا سچ آکھاں، گلا رہن ادھوریاں ساریاں نے۔ او دے نان نار گلزار کیتے، او دے او دے نام نو آکھ دے اسم اعظم، او دے نام دیا سب خماریاں نے۔ حجر اسود نو کسے سوال کیتا، تیرا رنگ کیوں اینا کالا ہے، تیرے اندر کیڑی خوبی ہے، تینوں ہر کوئی چمن والا ہے۔ حجر اسود نے اگوں جواب دیتا، میرا شان وی سب تو آلائے، مینو ساری دنیا تا چم دی، مینو چم گیا کملی والا ہے، مینو ساری دنیا تا چم دی، مینو چم گیا کملی والا ہے۔ جدوں روزہ حضور دا یاد آندا، جدوں روزہ حضور دا یاد آندا، بوے عقل دے ادب نال ٹو لینا، یاد آئے او دیاں درد جو دندیاں نے، میں تے انہاں چو کیف او گیڑ لینا۔ نسبت پاک مدینے تو جا صدقے، دکھ جننے بھی ہون نہ بیڑ لینا، مینو جدوں بھی سکون دی لوڑ پیندی، او میں تے ذکر حضور دا چھیڑ لینا، مینو جدوں بھی سکون دی لوڑ پیندی۔
او میں تے ذکر حضور دا چھیڑ لینا یا رب ہور نہ منگا تیتھوں یا رب آزم ہوری لکھ دینے یا رب ہور نہ منگا تیتھوں مینوں یار دے دیس پہنچا دے جتھے جاڑو دین فرشتے او سونا شہر وخا دے جنہ گلیاں وچ پھریا سونا اونا گلیاں دی خاک بنا دے آزم تیجے مولا کرم کما میں اینو یار دی دید کرا دے آزم اور لہ دینے ولیاں دی شان آج بھی زندہ عاشق رب دے ذرا ویکھی نظر اٹھا کے قبرائیں اندر شاہی کر دے آویخ کدی ازما کے سب کچھ سن دے سب کچھ ویندے اتے سب کچھ دین بلا کے آزم رب نال واصل کر دے اے اکھنا لکھ ملا کے کوئی جائے اکھے عربی ڈول تائیں کوئی جائے اکھے عربی ڈول تائیں کوئی جائے اکھے عربی ڈول تائیں حالوں سونے ایسی بے حال ہو گئے اگے غیر تانے مار دسی ہنتے اپنے بھی غیران نال ہو گئے کدو خیر دیدار دا پاونا جے عرضہ کر دیا نو کئی سال ہو گئے ہنتے کرم سردار تے چاہی دائے او میرے کالیاں تو چٹے وال ہو گئے ہنتے کرم سردار تے چاہی دائے او میرے کالیاں تو چٹے وال ہو گئے